صرف ایک گل کہہ کر کے کہ جناب علی نو مندے کوئی نہیں، اسی نہیں مننا تے کنا مننا ہے۔ ہجے میرے تو پہلا مولانا عمر صدیق صاحب جدو بھی جناب علی دا نام آندا سی کڈی محبت نال کہندے سن مولا علی مولا علی مولا علی مولا علی من کنت مولاہ فعلی مولا، مولا دا مانا دوست کیتا جائے گا۔ حضرات ذی وقار میں پیار کرنا جناب علی رضی اللہ تعالی نال اور تمام آل رسول نال تیال بیت نال تے صحابہ کرام نال، لیکن محبت دا معیار اپنا اپنا ہوندا ہے۔ کسے دا معیار ہے وے بھنگ پی کے نام لوے پاک علی دا، کسے دا معیار ہے وے چرس دا سوٹا لا کے نام لوے پاک علی دا، کسے دا معیار ہے وے شراب دا سوٹا لا کے نام لوے پاک علی دا۔ نہیں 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 نہیں، میں انج نہیں کردا، میرا علی پاک ہے، میرے علی دا نام بھی پاک ہے، اس واسطے میں بھنگ پی کے نہیں، چرس پی کے نہیں، شراب پی کے نہیں، بلکہ میں مولا علی دا ذکر کرنا وا، وضو کر کے کرنا وا، مسجد تے وڑ کے کرنا وا، منبر تے چڑھ کے کرنا ہاں۔ اللہ اللہ اللہ، کڈا سونا لگدا جے نام علی دا، بول دے ہی نہیں، اور کم از کم تو اڈی سبحان اللہ نال منڈیالا تے گونجے اچھی آکھو سبحان اللہ۔ لا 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 کڈا سونا لگدا جے نام علی دا، او کڈا پیارا لگدا جے نام علی دا، او کڈا مٹھا لگدا جے نام علی دا، او کڈا اچا لگدا جے نام علی دا، او کڈا سچا لگدا جے نام علی دا، او کڈا پیارا لگدا جے نام علی دا، کیوں بھنگیاں نو مننا غلام علی دا، خیبر دا قلعہ جس نے گرایا، خیبر دا قلعہ جس نے گرایا، حسن و حسین دا بابا کہلایا، حسن و حسین دا بابا کہلایا، چرسی کی جان توجہ، چرسی کی جانے مقام علی دا، وہابیاں دی غیرت دی گل اللہ، چرسی کی جانے مقام علی دا، پنگی کی جانے مقام علی دا، شراب دی وہابیو وہابیو شراب دی کی جانے مقام علی دا، بس وہابی جانے مقام علی دا، او کڈا پیارا لگدا جے نام